شاید تسی محسوس کر رہے ہو سو کہ اس موقع تے چلے بنیے حسین نو چھوڑ کے دنیا تانا دیسی کہ اپنے سردار نو اس موقع تے چھوڑ کے آئے، دشمن دے وچ گرے ہوئے سردار نو چھوڑ کے ٹر آئے۔ اس دا علاج اے وے میرے نال رسول زادیاں انہاں نو نال لے کے رسول دے روضے تے پہنچا دے آئے، اتھے بٹھا کے جدے مرضی آوے ادے چلے بنے آئے۔ جے کوئی تانا دے تو آگ چھڑے آئے اسی زینب دا پردہ بچاون واسطے آیا۔ نہیں بولے، خاموش بیٹھے۔ پھر فرمایا آنکھ دے وچ شرم ہے، شاید تو سان ویندیاں شرم پہ محسوس ہوندا ہو سی۔ اکبر بیٹا ذرا چراغ بجھا دے۔ چراغ بجھ گیا۔ فرمیندے ہن اندھیرا میں تساں نہ ویکھ سکدا، جیڑا ونجنا چاہندا او چلا جاوے۔ ہن اندھیرے چ آوازاں تا آ رہیاں آئیں مگر اے پتہ نہ لگ سکدا کہ ہو کے رہا۔ جیڑے ویلے تھوڑی جہی دیر تو بعد چراغ جلایا گیا اس ویلے اے حالت آئی، جیڑے جوان آئیں انہاں تلواراں دے میان گوڈیاں تے رکھ کے توڑ چھوڑے آئیں، جیڑے بڈھڑے آئیں جنہاں دیاں کمراں جھکیاں ہویاں آئیں انہاں پگڑیاں لا کے کمراں بند دیاں کمراں سدھیاں ہو ونجن، جیڑے بچے آئیں او اڈیاں چاہ کے پباں تے کھلے آئیں، اسی جوان نظر آویے۔ حسین فرمائندے یہ جے اصحاب و آباد تا آدم تو لے کے میرے نانے محمد مصطفیٰ تک کسے نو نہیں ملے، تو سادہ بنن دا ارادہ نہیں۔ جیڑے ویلے ایک گل کیتی ہے مظلوم کربلا اس ویلے انہاں دے صبر دا پیمانہ لبریز ہو گیا۔ سب تو پہلے مسلم بن اوسجا بڈھڑا صحابی رسول تلوار دی ٹیک تے اٹھیا، بدن دے وچ لرزا، تلوار دی ٹیک تے کھلا، فرمیندا حسین میں تیرے نانے محمد مصطفیٰ دے نال بھی رہا، تیرے بابے حیدر قرار دے نال بھی رہا، اج تیرے نال بھی کھلا، تسی فرما رہے ہو چلے جاؤ، تیرے منہ تے اے سجدہ، تیری اے شان ہے، مگر ایک گل سن لے اسی تیتھوں بغیر رہ نہ سکدے۔ اے ٹھیک ہے تن ساڈی ضرورت نہیں، سن تیری ضرورت ہے۔ اگر تو سن دھکے مار مار کے کربلا چو کڈھیں اسی پلٹ کے تیرے کول اساں، کیوں اسی تیتھوں بغیر رہ نہ سکدے، تن ساڈی ضرورت نہیں سن تیری ضرورت ہے۔ بڈھڑا آدمی آ بہ گیا۔ ہن اٹھیا بریر ہمدانی، اے بڑا فصیح البیان انسان آ، اے عرض کریندا مولا تسی فرما رہے ہو چلے جاؤ، اسی چلے رہنے ہاں، اپنے گھر تو اچھا گھر وکھا، اپنے در تو اچھا در وکھا، اپنے دربار تو اچھا دربار وکھا جتھے بن کے اسی بھیے۔ اتنی گل کر کے برائر بہ گیا۔ ہن اٹھیا بچپن دا دوست حبیب، اس انہی گل کیتی جنہیں بچپن دا دوست کریندا، عرض کریندا حسین میں تیرے نال بچپن دے وچ کھیڈیا، اج تو فرما رہا تسی فرما رہے ہو چلے جاؤ، میں ٹر بہنا، جے قیامت والے دہاڑے تیری ماں زہرا پوچھ لیا حبیب میرے حسین نو کیڑے وقت تے چھوڑیا آیا تو دسا جواب کے دیواں، جواب تو چاہ دس میں ٹر بہنا۔ انہار سارے اصحاب حسین اپنی گلاں کر کے بہ گئے۔
ہن واری آ گئی عزیزان حسین دی، عزیزان حسین دی نمائندگی کر رہا آ حضور قمر بنی ہاشم جناب عباس غازی۔ اے تقریر نہ کریں دے، اے زیادہ خاموش راندے آئیں، اج تقریر واسطے کھڑا ہویا، ذرا عباس دی تقریر سننی۔ بولیا مولا بس، اگے کوئی لفظ نہیں، خاموش ہو گیا۔ تھوڑی جئی دیر تو بعد پھر عرض کیتا میرا سردار، پھر خاموش ہو گیا۔ پھر تھوڑی جئی دیر تو بعد عرض کرندہ حسین، اتنا آ کے منہ پھر گیا نجف والے پاسے، اچھی آواز دے نال آدھا بابا حیدر قرار اج حسین ونجن نو آکھ رہا، دسا جواب کے دیواں، دسا جواب کے دیواں۔ اتنی گال کیتی، حسین اٹھے، حسین نو پیار آ گیا، ایک ایک دے گلے میں لے، ٹھیک ہے تو ساڈا ونجن تے ارادہ نہیں، جاؤ اپنے اپنے خیمے دے وچ صبح بعد مرن دی تیاری کرو، مگر ایک کام کرو کہ اپنے خیام پٹ لئو، خیمے پٹ کے سادات دیا خیمے دے آسے پاسے لا دیا، جے رات دے انہیرے اے بے حیا مسلمان حملہ کرن تا سادات دی حفاظت ہو سکے۔ حکم ملن دی دیر آئی، خیمے پٹی گئے، سادات دے خیمے دے آسے پاسے خیمے لگ گئے، تنابن دے نال تنابن لگ بج گئیان، برائر حمدانی پارے تے کھلا۔ حسین علیہ السلام آئین بیت الشرف دے وچ، خیمے دے وچ جناب زینب خاتون پوچھ دی، حسین میں تیرے اصحاباں دیاں گلاں خیمے دے وچ سن دی رہیاں، کیا تن ہن یقین ہے انہاں دی وفات ہے کہ انہاں چو ہن واپس کوئی نہ ویسی؟ اے گل سندا پیا برائر حمدانی اس اچھی آواز دے نال آکھیا، حبیب، زہیر، مسلم، آن، جان، جلدی آؤ، فوراً آؤ، دوڑ کے آؤ۔ دوڑ پہ تلواراں میں آنا چو کڈ لیان، تلواراں دے قبضیاں تے ہاتھن، آن، جان، جلدی آؤ، فوراً آؤ، دوڑ کے آؤ۔ دوڑ پہ تلواراں میں آنا چو کڈ لیان، تلواراں دے قبضیاں تے ہاتھن، فرمیندے برائر خیر تا اے، برائر آدھا خیریت کوئی نہیں، زہرا دی بیٹی نو ساڈی وفات یقین نہیں آیا، پہلے یقین دیواؤ۔ آ گئے زینب خاتون دے خیمے دے سامنے، آ کے عرض کریں دے زہرا دی بیٹی غلام حاضرن، چل اپنے ہاتھ دے نال ساڈیاں گردناں کٹ دے، اے ہن حسین نو چھوڑ کے واپس نہیں ہوندے، اے ہن حسین نو چھوڑ کے واپس نہیں ہوندے۔ آ گئے اصحاب حسین اپنے اپنے خیمے قرآن پڑھنا شروع کیتا، کسے مناجات پڑھی، جناب سید سجاد غش تو غش آ رہے، انہیں غش تو افاقہ ہویا تے اصحاب حسین دے قرآن